فليظهر العالم علمه وإن لم يفعل ذلك فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بزرگان محترم، برادران عزیز، اج پہلی مرتبہ تساں حضرات دے اس قصبے خانپور نورنگا دے اندر تقریر دی غرض نال حاضری دا اتفاق ہویا ہے۔ مینوں بڑی خوشی ہے کہ تسی دور دراز تو سپاہی صحابہ دے زعماء تے علماء دے بیانات سنن واسطے تشریف لے آئے ہو۔ ضلع بہاولپور دا ایک قصبہ دینی اعتبار نال کافی بیدار ہے۔ اج 13 اپریل نو 1994 عشاء دی نماز تو بعد اسی اتھے دینی پروگرام واسطے جمع ہاں۔ مینو منتظمین دی طرفوں کیا گیا ہے کہ میں تواڈے سامنے سپاہی صحابہ دا موقف پیش کراں۔ میرے بھائیوں، سانو شیعہ دے نال کوئی ذاتی دشمنی نہیں، کوئی ذاتی دشمنی نہیں۔ تواڈی توجہ ہے میرے وال؟ شیعہ دے نال ساڈی کوئی ذاتی لڑائی نہیں، نہ ساڈا بننا سانجا تے نہ ساڈے کوئی پلاٹاں دا جھگڑا تے نہ کوئی زمین دا رفڑ، کوئی شے نہیں۔ ساڈا انہاں نال اختلاف حضور علیہ السلام دے صحابہ اور دین دیاں بنیاداں دی وجہ نال کہ شیعہ نے اسلام دیاں بنیاداں نو ختم کر چھڈیا۔ ایک گل تے یہ ہوئی، دوسری یہ ہوئی کہ شیعہ نال جڑا ساڈا اختلاف ہے وہ صرف صحابہ کرام تے نہیں۔ ساڈے بندے کہندے کہ شیعہ صحابہ نو نہیں مندے، اسی مندے ہاں۔ صحابہ تے چوتھے نمبر تے نے، شیعہ دا تے اس تو پہلو ساڈے نال کئی گلاں تے اختلاف ہے۔ پہلو او اختلاف تا مکا لئیے، صحابہ تک تے بعد وچ اپنا گے۔ اسلام دیاں بنیاداں تے اختلاف ہے، بنیاداں تے۔ شیعہ نے اسلام دیاں بنیاداں ہی ختم کر چھڑیاں۔ ایک بندہ کہندا ہے کہ فلاں بندہ شیعہ ہے اور وہ صحابہ نو مندا ہے، اس واسطے اسی انہوں مسلمان کہنے ہیں۔ میں کہنا کہ صحابہ تے بعد وچ آئے، شیعہ نال ساڈا اختلاف کلمہ طیبہ تو شروع ہویا۔ کادے تو شروع ہویا؟ اور اسلام دی ہر گل وچ شیعہ نال اختلاف، اور اختلاف دیاں اصل بنیاداں سن لو۔ شیعہ نال مسلماناں دا اصل اختلاف جڑا ہے وہ مسئلہ امامت تے۔ کادے تے؟ مسئلہ امامت۔ شیعہ کہندے کہ رسول اللہ تو بعد امامت ہے، مسلمان کہندے نے رسول اللہ تو بعد خلافت۔ اے ہے دو جھگڑے، ذرا یاد رکھیا جائے۔
ساریاں گلاں یہ تھلے نے. شیعہ کہندے نے کہ نبی تو بعد، اور مسلمان کہندے نے نبی تو بعد. امامت دا کی معنی تے خلافت دا کی معنی؟ امامت دا معنی اگے ہونا، اگے، اور خلافت دا معنی پیچھے ہونا. شیعہ کہندے نے کہ نبی تو بعد اگے ہونا چاہیے، اسی کہنے پیچھے ہونا چاہیے. شیعہ کہندے نے کہ نبی تو بعد اگے ہونا چاہیے، اور اسی کہنے ہیں پیچھے. نبوت تو بعد اگے بھی کوئی ہو سکتا ہے؟ نبوت تو شیعہ کہندے نے ہو سکتا ہے. شیعہ کہندے نے جڑے 12 امام نے نا ساڈے، یہ نبیاں تو اتے نے، اگے. اسی کہنے ہیں کہ نبی تو بعد جیڑا بھی آیا پیچھے آیا، اگے نہیں آیا. اے ہے گل ساری، سارے جھگڑا دے وچ. شیعہ کہندے نے نبیاں تو بعد اگے ہونا چاہیے، اسی کہنے ہیں پیچھے ہونا چاہیے. اور شیعہ نال اصل اختلاف ہے ہی مسئلہ امامت ہوتے. اے جڑا کلمہ طیبہ دا اختلاف ہے نا، یہ بھی امامت دی وجہ نال ہے. قرآن تے اختلاف ہے امامت دی وجہ نال. دیکھو نا، کلمہ طیبہ ہے، شیعہ دا کلمہ علیحدہ، مسلمانہ دا کلمہ علیحدہ. تھوڑا جا توجہ کری ذرا، تینوں سمجھ آوے ساری گل. میں چاہنا میں نتارا کر دیا، آج نتارا کھول دیا. کھولنا چاہیے کہ نہیں؟ کسی دی پگڑی نہیں اچھالنی، نہ کسی نو گال کڈنی. ٹھیک ہے، آج آپ نخیڑا کر دینا انشاءاللہ. تسی غور صرف کرو تے دماغ نو حاضر کرو. تے جیڑا بھی بندہ میری گل سن رہا ہے، خواہ وہ ملازم ہے، خواہ وہ غیر ملازم ہے، خواہ وہ زمیندار ہے، کاشتکار ہے، وہ یہ سمجھے کہ میں جیڑی بھی گل کر رہا ضد نال نہیں کر رہا، انصاف نال کر رہا. ضد کوئی نہیں، جھگڑا کوئی نہیں. تسی سپاہی صحابہ دا موقف سن لو، ساڈی گل کی ہے، فیصلہ گھر جا کے کریا جے، ایتھے نہ کرو، سوچ لو، سمجھ لو اور کر لو. شیعہ نال مسلمانوں دا اصل اختلاف مسئلہ امامت ہوتے. کادے تے؟ شیعہ کہندے نے نبیاں تو بعد امام ہوندے، اسی کہنے نبیاں تو بعد خلیفے ہوندے. امام نبی تو بعد ہوندا ہے. یہ ثابت کرن لئی شیعہ نے سب تو پہلو کلمہ بدل دیتا، کلمہ کہ نبی تو بعد امام ہونا چاہیے. اس واسطے انہاں اسلام دی جڑی سند ہے نا، کلمہ سند ہے، کلمہ اسلام دی، کلمہ اسلام دا سرٹیفکیٹ ہے، کلمہ اسلام چ داخلے دا ٹکٹ ہے. ٹکٹ ہر شہر دا ٹکٹ ہوتا ہے نا. کوئی بندہ کسی جگہ تے جاندا ہے، جہاز چ بیٹھتا ہے، گڈی چ بیٹھتا ہے، داخل ہوتا ہے گڈی چ یا کسی شہر تے ٹکٹ حاصل کرتا ہے. ٹھیک ہے، اسلام ایک مذہب ہے، دنیا دا سب تو بڑا مذہب اسلام ہے. وہ داخلے دا ٹکٹ کلمہ ہے. کی ہے؟ اسلام چ داخلے دی سند کلمہ ہے. سند جڑی ہے نا ساڈی، وہ ہو رہے اسلام داخلے دی، شیعہ دی ہو رہے. ہوں جے تے سردا ہون ایک تے تسی آکھو شیعہ مسلمان ہے، تے جے سند وکری ہوئے. ہوں یہ بھی کدے ہویا کہ جڑے 5 جز پڑھتے ہیں وہ بھی مسلمان ہون، تے جڑے 3 ہون وہ بھی مسلمان، جڑے 2 جز پڑھن وہ بھی مسلمان ہون. یہ تو ہو سکتا ہے؟ توجہ ہے تہاڈی؟ جیڑا بندہ نبی دے کلمے دے پڑھے 5 جز وہ بھی مسلمان، تے جیڑا 2 پڑھے وہ بھی مسلمان. تے حد کی ہوئی اسلام دی؟ یہ 2 گلاں تے نہیں ہو سکنیاں. یا تے ہوئے گا تو مسلمان جیڑے 2 جز پڑھے، تے یا ہون گے 5 جز والے مسلمان. جے شیعہ نو تو مسلمان کہے گا تے پہلو اپنے آپ نو کافر من، پھر مسلمان آکھ. پہلو اپنے آپ نو کافر تسلیم کر کہ اسی کافر ہاں، پھر آپ کو مسلمان ہے. ٹھیک، اے نہیں ہو سکتا
کہ تو اپنے آپ نو مسلمان آکھے، اپنے آپ نو مسلمان آکھے، شیعہ نو بھی مسلمان آکھے، جڑا 2 جز کلمے دے پڑھے انہوں بھی مسلمان آکھے، جڑا 5 پڑھے انہوں بھی مسلمان آکھے، یا او مسلمان یا تو مسلمان، جے تو مسلمان تے شیعہ کافر، جے شیعہ مسلمان تے تو کافر، اے نہیں ہو سکتا کہ نیرا بھی ٹھیک ہے، سویرا بھی ٹھیک ہے، سویر بھی ٹھیک ہے، شام بھی ٹھیک ہے، برائی بھی ٹھیک ہے، اچھائی بھی ٹھیک ہے، اور چاندن بھی ٹھیک ہے، اور سیاہی بھی ٹھیک ہے، اچھائی بھی ٹھیک ہے، یا برائی ٹھیک ہوئے گی یا اچھائی ٹھیک ہوئے گی، تو یک وقت نہ برائی ٹھیک ہو سکتی ہے نہ اچھائی ٹھیک ہو سکتی ہے، ایک ٹھیک ہوئے گا۔ تو فیصلہ کر کہ تو اپنے آپ نو مسلمان کہنا ہے تے تینوں شیعہ نو کافر مننا پائے گا، کہ شیعہ نو مسلمان کہنا ہے اپنے آپ نو کافر مننا پائے گا۔ یہ گل کے کوئی نہیں کہ کلم میں ادو تک گل اگے نہیں کرنی جدو تک پچھلی سمجھ نہ آئے، یہ بھی میری عادت ہے، یاد رکھا جی، میں کوئی ہوا جروڑے نہیں مارنے، گل سمجھ آئے گی تو اگے چلنا، ورنہ کوئی نہیں، اسے نو دوبارہ کروں گا جی نہیں سمجھ آئی، جیڑی کیتی وہ سمجھ آ گئی کہ کلمہ طیبہ دے جز کنے تے شیعہ کی کہندے نے کنے 5، تے تیری عقل مندی ہے کہ جڑا 5 آکھے وہ بھی مسلمان تے 3 آکھے 2 آکھے وہ بھی مسلمان، کوئی عقل مندی پئی ہے؟ تے تو فیصلہ آج اپنی عقل نال ہی کر لا۔ میں قرآن حدیث دا نقشہ تیرے سامنے پیش کر دیتا ہے کہ کلمہ طیبہ دے جز مسلمان کہندے نے 2، شیعہ کہندے نے 5، تے فیصلہ کلمے تے کر لا کہ کلمہ طیبہ دی بنیاد علیحدہ، اور میرے دوستا جیدی بنیاد ہی کوئی نہ ہوئے او دی شاخ نہیں ہوندی، او دی چھت نہیں ہوندی، او دی دیواراں نہیں ہوندیاں۔ اوے اصل تے گل بنیاد ہے، بنیاد کوئی نہیں۔ مثلا ایک ہندو ہے، تو کہنا یار ہندو جڑا نا فلانا او بڑا چنگا کیونکہ وہ نماز پڑھ رہا سی، کوئی عقل چ گل ہوتی ہے؟ فلانا سکھ بڑا چنگا سی، میں کہا کیوں؟ آخر وہ زکات دے رہا سی۔ فلانا عیسائی بڑا چنگا ہے، وہ کیوں؟ آخر وہ حج کرن گیا سی۔ فلانا یہودی بڑا چنگا ہے، وہ اس تو کہ یہودی تسبیح کرتا سی، اللہ اللہ کرتا سی۔ جب یہ گل میں کہاں گا تو تسی اگوں کہو گے کہ جناب وہ تو مسلمان ہی نہیں، تو جب مسلمان نہ ہوئے وہی نماز کا دی، روزہ کا دا، حج کا دا، زکات کا دی؟ اصل تے گل مسلمان دی ہے، اور مسلمان ہوتا ہے کلمہ طیبہ نال۔ چونکہ شیعہ دا کلمہ جڑا ہے، عیسائیاں دا کلمہ ہو رہے، یہودیاں دا ہو رہے۔ عیسائی کہتے ہیں لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ، یہودی کہتے ہیں لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، صحابی کہتے ہیں لا الہ الا اللہ داؤد خلیفۃ اللہ۔ کہ جڑے بندیاں نے کلمے دا صرف ایک جز بدلیا، لا الہ الا اللہ تو بعد لفظ محمد رسول اللہ بدلتا اور اپنے کولو عیسیٰ روح اللہ لاتا، وہ ایک جز بدلنے والے تو کہنا کافر ہے، وہ نہ کوئی نماز نہ کوئی روزہ نہ کوئی حج نہ زکات۔ تے جڑے عیسائیاں نے یہودیاں نے ایک جز بدلیا وہ بھی کافر، صحابیاں نے ایک جز بدلیا وہ بھی کافر۔ جڑا ایک جز بدلے کافر، تے جڑا 3 کولو لا لوے مسلمان۔ جیڑا ایک جوز بدل لے او تے جیڑا 3 لا دے کولوں اوے مسلمان رہ گیا۔ گل تے کرو میرے نال، رہ گیا مسلمان؟ تے گل تے آپا کلمے تے مکا چھڈی کہ جیڑا بندے دا کلمہ کوئی نہیں، وہی کوئی نماز ہے، تے تو آ کے یار شیعہ فلانا صحابہ نو مندا ہے۔ اور میں کہنا گل تے بنیاد دی کر کہ ہندو دی نماز نہیں، ہندو دا روزہ نہیں، ہندو دا حج نہیں، تے شیعہ دی نہ صحابہ نو مننا، نہ علی نو مننا، نہ فاطمہ الزہرا نو مننا، کیونکہ شیعہ دا تے کلمہ ہی کوئی نہیں۔ اور کلمے تو اگے صحابہ، کلمے تو اگے نبی، کلمے تو اگے قرآن، کلمے تو اگے دین۔ جدو کلمہ کوئی نہیں، نہ قرآن نہ ایمان نہ دین نہ صحابہ نہ نماز نہ روزہ نہ حج نہ زکات۔ کیوں کہ کلمہ سند ہے، جڑے کو سند کوئی نہیں، وہ اسلام چ آیا کوئی نہیں۔ اسلام چ جڑا آیا کوئی نہیں، صحابہ کا دے، ولی کا دے، نبی کا دے۔ وہ جڑا صحابہ وچ جڑا کلمے ایمان چ آیا ہی نہیں، دین چ آیا ہی نہیں، وہ نماز ہے؟ اگر جی صحابی شیعہ کہندے نے اسی فاطمہ نو مندے، او فاطمہ الزہرا تو بعد دی گل ہے، پہلو اے دس تیرے کو سند ہے، یہ کو ٹکٹ ہے داخلے دا؟ جدو داخلے دا ٹکٹ ہی کوئی نہیں تے اسلام چ آیا ہی نہیں، تے اسلام چ آئے گا تے فاطمہ مل گیا۔ اسلام چ ایک بندہ آیا ہی نہیں، تو کہنا ہے ہندو فلانا نماز بڑی پڑھتا سی، اور جدو یہ کہے گا تے تیری عقل نہیں منے گی کہ ہندو دا تے ایمان ہی کوئی نہیں۔ تے جدو ہندو دا ایمان نہیں تے شیعہ دے کلمہ نبی دا بدلیا، او دا ایمان کتوں آیا؟ اس گل تے غور کر۔ کلمے دے جز کنے؟ آپ یہ آ جانے ہیں، کلمے دے جز کنے؟
دو، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، یہ سند ہے اسلام کی۔ یہ کیڑی سند ہے؟ تے میں ایک گل ہور کرا، شیو جے تسی کہندے ہو کہ اسی مسلمان ہاں تے اپنی سند تے علی دے دستخط وکھاؤ، اپنی سند تے علی دے وکھاؤ۔ لو چلو میں چیلنج کرنا کہ شیو تہاڈی جڑی سند ہے نا وہ علی دے دستخط ہے تے وکھاؤ، تے جڑی میرے کو سند ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ وہ میں سارے دے دستخط نہ وکھاواں تے مینوں سپاہی صحابہ نہ کہنا۔ جی میری سند تے دستخط ہون علی دے وی، نبی دے وی، سارے صحابہ دے، سارے اولیاء اللہ دے، اہل بیت دے دستخط ہون تے پھر سند میری اصلی کہ تہاڈی اصلی؟ انہاں دی اصلی، ساڈی اصلی ہوئی کہ نہ ہوئی؟ کلمے دے جوز کنے؟ جوز کنے؟ اچھا تسی ایک گل تے غور کرو کہ کلمے دا جز کدے نہیں بدلیا۔ مثلا دو جز نے نا، جدوں تو دنیا بنی ہے تے اسلام دے تے دین دے داخلے دا ٹکٹ چلیا ہے ادو تو جز دو ہی رہے، جز سوا دو نہیں ہوئے، جز سوا دو یا پونے دو، جز کنے رہے؟ نبی بدل گئے، نبیاں دے نام بدل گئے، علاقے بدل گئے، شہر بدل گئے، کتاباں بدل گیا، زبانہ بدل گیا، دور بدل گئے، تاریخ بدل گئی، جز دور ہے۔ جز لا الہ الا اللہ آدم صفی اللہ، لا الہ الا اللہ نوح نجی اللہ، لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ، جز دور ہے۔ جز صدیاں بدل گئیاں، علاقے بدل گئے، بستیاں بدل گئیاں، شہر بدل گئے، قوماں بدل گئیاں، زباناں بدل گئیاں، رنگ بدل گئے، علاقے بدل گئے، عمریں بدل گئیاں، پر جز دور ہے۔ جز جز یہ قوم پتہ نہیں کتوں آئی ہے جنہیں تین کولوں لا لے، تین۔ وہ یار تسی ادھا پجدہ لا لو تو چلو تک تک کے بندہ آخدا ہے کہ یار یہ بھی غلطی نہ لگ گئے، اور تسی تین پورے لا لے، تین نو کدھر لے جائیے؟ گل کرو کدا پورا کران گے؟ تین کدا پورا کریے؟ چلو چھوٹا جہا ہوئے تو بندہ کہتا یار غلطی نال جڑ گیا، تے جے تین پورے نال تین لا لین، علی ولی اللہ یہ کتنے لے جائیے؟ وسیع رسول اللہ یہ کہڑے پاسے پائیے؟ خلیفۃ بلا فضل کہڑے پاسے پائیے؟ اور تسی تو تین کولوں لا لے، اور تین تے جز کدے ودے ہی نہیں۔ اور دنیا جدو بدلیے نہ یہودیاں نو جرت ہوئی کہ وہ کوئی ادھا پجدہ جز بدلا لین، نہ عیسائیاں نو جرت ہوئی، نہ سکھاں نو جرت ہوئی، نہ ہندوؤں نو جرت ہوئی، اور تسی انہاں تو اینے اگے نہ گئے ہو کہ تو محمد دے کلمے دی سنداں نو بدل دیتا، اسلام دی اساس نو بدل دیتا، اسلام دی بنیاداں نو بدل دیتا۔ نہ قرآن دیکھیا نہ حدیث دیکھی، جیڑا بنیاد اور سند بدل دے کوئی آدمی مصلحت بولے یا نہ بولے، لیکن میری جماعت سپاہی صحابہ چپ نہیں کر سکتے۔ جعلی سند تواڈے کولے، جعلی سند شیو تواڈے کو سند، تواڈے کو سند اور جے تانوں نہیں پتا تے میرے کو پوچھ لو تواڈے کو سند جعلی جے، جاؤ ٹیسٹ کراؤ کتے جا کے، ایویں یہ نہ ہوئے کہ تانوں نوکری ہوئی کو کٹ دے۔ تواڈی سند جعلی، آکھو تواڈی سند، میں اینوں تھوڑا جہا ہور کھولنا، تسی بھی منو گے کہ جعلی۔ کوئی شیعہ بیٹھا تے آ جاوے، جے میں اتھوں منا کے نہ اٹھیا جعلی ہے تے میرا نام ضیاء الرحمن فاروقی نہ آتا۔ اور شیعو غور کرو تواڈی سند جعلی جے، غور کرو تواڈی، اے تے مور کوئی نہیں، اے تے دستخط بھی کسے دے نہیں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمے دے کنے جز؟ تسی یقین کرو راتی میں یہ تقریر تفصیل نال ٹائم سی اتھے کیتی جام پور، تے میری تقریر تو بعد ایک تھانے دار جڑا سانو پولیس نال گڈی تے لے کے آیا، وہ کہنے لگا جی ہور کوئی بدلے نہ بدلے میں اج ہی بدل گیا۔ وہ کہنا میں شیعہ تے نہیں پر میں سمجھدا نہیں سی، لیکن تسی جدو سند دسی نا تے میں آکھیا واقعی انہاں دی سند تے دستخط ہی کسے دے نہیں۔ وہ اگے اسی آ کے بریک ماری، پولیس کی گڈی ساڈے نال ایک جگہ اسی آکھیا پانی پی لیے، وہ کہنے لگا جی ہور گلاں دی گلاں، پر میں اج سند سن کے نا میں غور کرن لگ پیا بھی ساری عمر یہ گل تے کدے غور نہیں کیتا، تے جدو کلمہ ہی کسے دا وکھرا ہوے مسلمان کیویں ہو سکتا؟ گل تے کلمے دی آکھو، گل کلمہ دے جز کنے، کلمے دے جز کنے؟ ہن آپاں تھوڑا جا اگے چلیے
ਇੰਨੀ ਗੱਲ ਪੱਲੇ ਪੈ ਗਈ। ਹੁਣ ਅੱਗੇ ਚੱਲਦੇ ਹਾਂ। ਸ਼ੀਓ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਸੁਣੋ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਤੁਹਾਡੀ ਸਨਦ ਜਾਲੀ ਆ, ਕਿਵੇਂ ਜਾਲੀ ਆ? ਠੀਕ ਆ, ਜਿਹੜਾ ਕਲਮਾ ਮੈਂ ਪੜਦਾ, ਜਿਹੜਾ ਟਿਕਟ ਮੇਰੇ ਕੋਲ ਹੈ, ਜਿਹੜੀ ਸਨਦ ਮੇਰੇ ਕੋਲ ਹੈ, ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਚ ਮੌਜੂਦ ਹੈ। ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह ਵੀ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਹੈ, ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਵੀ ਕੁਰਾਨ ਚ, ਤੇ ਮੇਰੀ ਸਨਦ ਹੋ ਗਈ ਕੁਰਾਨ ਚ। ਮੇਰੀ सनद से दस्तखत हो गए अल्लाह ताला दे, रब दे दस्तखत है, रब दे। जो कुरान च जो होया ते ਇਹਦਾ मतलब दस्तखत रब दे हो गए। हुण जिहड़ी तेरे को सनद है ਉਹਦਾ भी वेख लेने कि कुरान पाक अलहम्द तो शुरू होंदा है वन्नास तक, ते जे पूरे कुरान च तेरी सनद किते तेरे कलमे दा जिक्र होवे, ਉਹ लिया सानू विखा कि कुरान पाक तेरे दस्तखत हो, रब दे दस्तखत तेरे कलमे ते हो, वो भी लैके आ जा। ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह, ये मेरी सनद है, ये दस्तखत कुरान च मौजूद है, रब दे दस्तखत मौजूद है, यानी कुरान च जिक्र मौजूद है। ते जेड़ी तेरे को सनद है वो है ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह अलीउल वलीउल्लाह। चलो ला इलाहा इल्लल्लाह तो होएगा, मुहम्मद रसूलुल्लाह भी होएगा, ये तो मेरी सनद हो गई। ते तू जेड़े तीन हिस्से कोलों लाए, अलीउल वलीउल्लाह कुरान च विखा, अलीउल वलीउल्लाह कुरान च विखा, वसीउ रसूलुल्लाह कुरान च विखा, खलीफतु बिला फसल कुरान च विखा। ओदी सनद होर साडी होर, ते मुसलमान किवें हो गए? सनद शिया दी और साडी, और कलमा तैयबा सनद है। शिया ने सब तो पहलों इमामत नूं साबित करन लई नबी दे कलमे नूं तब्दील कर दिता और आखिया कि कलमा ओ नहीं जिहड़ा तुसीं पढ़दे हो, असीं की पढ़दे हां? ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह, बस ये मुकम्मल हो गया। शिया कहते हैं नहीं मुकम्मल होया। शिया कहते हैं कलमा अद्धियों ज्यादा जो होर है वो की ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह, आगे अलीउल वलीउल्लाह वसीउ रसूलुल्लाह खलीफतुहु बिला फसल। ये कलमे दे जुज बन गए 5, किन्ने? ते जेड़ा कलमा मैं ते तुसीं पढ़िया ओदे जुज 2। शिया ने बाकी 3 हिस्से लाए इमामत साबित करने लई कि नबी तो बाद इमाम साबित हो जान, अलीउल वलीउल्लाह वसीउ रसूलुल्लाह खलीफतु बिला फसल, कि अली नबी तो बाद पहला इमाम है। ये साबित करने लई शिया ने नबी दे कलमे नूं सब तो पहलों तब्दील कर दिता। साबित इमामत करने लई की कीता? कलमा नबी दा बदल दिता। हुण असीं ये देखने आ कि जिहड़ा कलमा तब्दील होया है, इहदा कोई सबूत भी है, कोई प्रूफ है, या बगैर प्रूफ तो ही बदल दिता? जे तो कोई प्रूफ है तो असी भी बदल दईए। वो गल समझ आई है? जे तो हो गए कोई प्रूफ, असी होए गलती ते असी बदल दईए आप। यार असी तो 2 जोज पढ़ते हैं, किते ये ना हो जाए असी पिछे ही ना रह जाइए, इन्होंने 5 कर लिया असी भी नाल रल जाइए। ते जे सानू लभे पता कि ये जाली आ हर शै, ये जिहड़ा बनाया कोल होए तो जाली आ, असी बई ये तो कोई पिछे किनारा कशी करके पिछे बह जाइए, असी किते जाल साजा विचों ना हो जाइए। और जाल साजा तो होना चाहिए कि असली लोगों तो होना चाहिए। हुण अगे आपां आके गल करिए कि शिया ने कलमा तैयबा नबी दा बदल दिता। कलमा तैयबा नबी दा बदल दिता। की आख्या? ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह अलीउल वलीउल्लाह वसीउ रसूलुल्लाह खलीफतु बिला फसल। जुज किन्ने बनाए? ते अपने कलमे दे जुज किन्ने? 2। तू कुरान च विखा देवे तेरी असली साडी जाली, तेरी सनद असली साडी जाली। ते जे मैं अपनी सनद ते विखा दिया कुरान तो ते तेरी सनद से ना किसी ने दस्तखत हो ना मोहर होवे, ते फिर तू क्यों कहना कि मेरी असली सनद है? फिर तू घर बह के गौर कर ला कि तैनू जाली सनद फड़ा छड्डी तेरे इमामा ने, और उन्हें ये ना पूछा तेरा बनना की है। और आखिर सारी दुनिया के अंदर सारिया उमरां ते नहीं ना बगैर तहकीक दे लंघणियां। आखिर FIA भी मौजूद है, FIU भी मौजूद है, CIA स्टाफ वाले भी मौजूद ने जिहड़े संदां नूं चैक करदे ने। और संदां चैक करन लई रब ने सिपाही साहबां नूं भेजिया कि वो तुहाडीਆਂ संदां चैक। कलमे दे किन्ने जुज? किन्ने जुज? पकाई बैठे हो? हाँ हुण संदां दी तहकीक होण लगी है ना, हुण चैक होणियां ने तुहाडीਆਂ संदां, याद रखिया जी।
یہ ہمیشہ تو نہیں نا اتنے ہی چلنا بھی جال سازی کری پھرو اور جناب لوگ چوریاں کری پھرو تو تمہیں پوچھنے والا کوئی نہ ہوئے اسی تو ایک ایک بندے نو چیک کرنا بھی اپنی سند وکھا اپنی سند تے شیو تہاڈی سند جڑی ہے نا وہ قرآن پاک وچ تے کوئی نہیں الحمد تو والناس تک جڑی تہاڈے کو سند ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ خلیفۃ بلا فضل یہ کلمہ ہے تہاڈا یہ سند ہے تہاڈے کول یہ قرآن وچ کوئی ذکر نہیں قرآن وچ کوئی ذکر نہیں تو چلو ہن آپ اگے چلیے قرآن وچ تے نہیں تو قرآن وچ وکھاونا بھی تسی کتھوں آ کیونکہ جڑا قرآن تسی کہندے ہو غار وچ چھپیا ہے اگر جے تسی اج کل وہ بھی لے آؤ تانوں مہلت دے دِننے ہیں کہ چلو یار 2-4-10 دن وہ لے آؤ تے ایک بندہ جو کہہ دیندا ہے کہ یار تیرے کو ٹکٹ کتنے ہے فرسٹ کلاس دا تو فرسٹ کلاس بیٹھا ہے وہ کہنا میرا جڑا ٹکٹ ہے پچھلے ڈبے چ مول میرے ساتھی کول ہے تو وہ مہلت دیندا یار جا لے آ تینوں جب ایس اسٹیشن تے گڈی کھڑی ہونی ہے تے تو جا کے ٹکٹ لے آ تے جے تو ٹکٹ لے آوے تے تیرے کو ٹکٹ ہی کوئی نہیں تینوں جرمانہ کر دیے تے اس واسطے میں شیعہ نو کہنا جناب تہاڈے کو جو ٹکٹ کوئی نہیں تہاڈی سند تے دستخط کوئی نہیں تے تو کہنا یار قرآن پاک وچ موجود ہے تے تانوں اسی مہلت دیندے ہیں جاؤ قرآن چ لے آؤ تے جے ایس قرآن وچ موجود نہیں جے 30 سپارے تے جڑا تہاڈے کو غار وچ موجود ہے چلو اودے وچوں ثبوت لے آؤ کہ غار وچوں جڑا تہاڈا قرآن ہے وہ چھتی چھتی لے آؤ سانوں لیا کے چیک کراؤ تے جے تسی چیک نہ کراؤ تے اسی تے کہنا جعلی ہے تے میں کہنا اتنا عرصہ جو بیت گیا کہ وہ جڑا تہاڈی سند والا بیلی ہے غار والا وہ تے اجے آیا کوئی نہیں تے پھر جے تہاڈا ہی بندہ نہیں آیا تو ساڈا کی قصور ہے اسی تے چیک کرن تو بغیر اگے جان ہی نہیں دینا چیک کران گے تے جان دیاں کراؤ چیک گل کرو لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ خلیفۃ بلا فضل شیعو تہاڈے کلمے دے تے 5 جز یعنی تہاڈی سند دے 5 جز تہاڈی جڑی سند ہے وہ 5 جزاں والی ہے اور او دے بارے میں تانوں چیلنج کرنا کہ قرآن پاک چوں اپنی سند ثابت کرو تے قرآن پاک جڑا ہے وہ کہندا ہے کہ میرے وچ انہاں دی سند دا وجود تے جواز کوئی نہیں بھائی توجہ کرو کی کرو ایک منٹ میری گل سنیا ذرا توجہ ہے کنے جوز کلمے دے مسلماناں دے کلمے دے جوز کنے 2 تے شیعہ دے کنے 5 تے اسی شیعہ نو کہنے جناب جیڑی سند تواڈے کول ہے اسلام دی اے دا ذکر قرآن وچ کوئی نہیں تے چلو اسی اے بھی چھڈ دے ہاں مہلت دے دنے ہاں رعایت دے دنے ہاں کہ شاید اے لے ہی آؤن ثبوت ٹھیک ہے تے قرآن پاک وچ تواڈی سند دا کوئی ذکر نہیں قرآن پاک وچ تواڈی سند دا ہن آپ آگے چل رہے ہیں حضور علیہ السلام دیاں 10 لاکھ حدیثاں نے کنیاں کل حدیثاں کنیاں نے کم و بیش 10 لاکھ حدیثاں تے اسی تانوں یہ کہنے ہیں کہ اپنی سند دا ثبوت حدیثاں چوں پیش کر دیو اپنی سند تے پیغمبر دے دستخط وکھا دیو نبی دے رب دے تے کوئی نہیں رب دے کوئی نہیں تے اے بھی پڑھو رب دے دستخط بھی یہ بات دینا رب دے دستخط بھی کوئی نہیں تے پیغمبر دے دستخط وکھا دیو 10 لاکھ حدیثاں وچوں کوئی ایک حدیث وکھاؤ کہ تواڈے جیسا کلمہ ہوئے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ خلیفۃ بلا فصل اس 5 جزاں والے کلمے اتے نبی دے دستخط ہون نبی دی رضامندی ہوئے پیغمبر دا حکم ہوئے 10 لاکھ حدیثاں چوں تسی ثابت کر دیو اور ساری رعایت تے قربان جاؤ رعایت ویکھو نا کنی کر رہے ہیں اسی کہنے ہیں بندے پھڑے تھوڑے جان بہتے نہ پھڑے جان پر جے آوے دا آوا ہی بغیر ٹکٹا ہوئے تے کریے کی جدو سارے ہی بغیر ٹکٹ آ گئے یا جعلی سندا والے آ گئے تے پھر سارے نو پھڑنا ضروری ہے یا نہیں ہے شیعو جڑی سند تواڈے کول ہے او دے اوتے رب دے دستخط کوئی نہیں یعنی او قرآن وچ کوئی نہیں تے جڑی تواڈے کو سند ہے او دے تے نبی دے دستخط کوئی نہیں کہ 10 لاکھ حدیثاں چوں کوئی حدیث تواڈے کلمے دے حق وچ کوئی نہیں جے ہے گی تے جاؤ لے آؤ دس دیو ثابت کر دیو مینوں دس دیو کہ فاروقی صاحب ساڈا کلمہ تے نبی دی حدیث تو ثابت ہے فلانی حدیث ہے فلانی کتاب دی ہے میں ضد نہیں کرتا کہ جے تہاڈا کلمہ نبی تو ثابت ہو گیا یہ دا مطلب ساڈا جعلی ہویا تے پھر اسی بھی تبدیل کر لیں گے اسی آکھاں گے یار اس تو بھلے ہی رہ گئے اور سانوں تو یہ سند پہنچی کوئی نہیں تے پہلو تسی اپنے کلمے دا پروف لے آؤ میں تے پروف دے چھڑیا تسی اپنے کلمے دا اپنی سند دا پروف پیش کرو پیغمبر دیاں 10 لاکھ حدیثاں چوں ایک حدیث بھی اپنے کلمے دے حق وچ لے آؤ
تے اگر تسی نہیں لیا سکتے اور یقیناً نہیں لیا سکتے 14 صدیاں بیت گئیاں تسی تے بڑے پاپڑ ویلے تے بڑا جناب لتاں اتنے کر چھڑیاں پر ہویا کچھ نہیں تواڈے کولوں 14 صدیاں جو گزر گئیاں ہن میں تانوں ایک ہور گل کردا چلو قرآن چ بھی نہیں حدیث چ بھی نہیں تہاڈی سند ہن آپ آگے چل رہے ہیں کہ اپنا کلمہ جڑا تسی 5 جزاں والا پڑھدے ہو او کلمہ حضرت علی تو ثابت کر دیو اپنا کلمہ کہدے تو سمجھے نہیں گل میری اپنا کلمہ کہدے تو ثابت کر دیو حضرت علی تو بھی حضرت علی دا جو نام ہوندا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسی رسول اللہ خلیفۃ علی ولی اللہ وسی رسول اللہ خلیفۃ بلا فضل تے حضرت علی تو ایک کلمہ ثابت کر دیو جڑا تسی پڑھ رہے ہو کہ حضرت علی نے پڑھیا ہوئے پڑھن دا حکم دیتا ہوئے کسے حضرت علی دی کتاب وچ ایک کلمہ ہوئے جڑا تسی پڑھدے ہو ایک بندہ کہنے لگا کہ علی دا تے نام ہے کلمے وچ انہیں اپنا کلمہ کدا کہنا سی میں کہا جی علی نے نہیں کہنا سی تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بھی تے نام کلمے چ حضور نے اپنا کلمہ کیویں پڑھ لیا حضور دا بھی تے نام ہے نا لا الہ الا اللہ محمد رسول اللہ تے حضور نے کلمہ پڑھیا تے جی علی دا نام آ گیا تے علی المرتضیٰ نو بھی تے کلمہ اپنا پڑھنا چاہیے سی یا نہیں اور حضرت علی نے 6 سالہ دی عمر چ پیغمبر دا کلمہ پڑھیا تے جیڑا کلمہ حضرت علی نے پڑھیا اور وہ مسلمان ہوئے کلمہ پڑھ کے تے جے تے او دے جو سی 5 اسی سمجھا کہ تسی سچے تے جے او کلمے دے جو سی 2 تے اے دا مطلب ہے کہ انہاں دا کلمہ ادھورا رہ گیا تہاڈا کلمہ پورا ہو گیا شیر خدا بھی تے مسلمان ہوئے کہ نہیں ہوئے تے شیعہ یہ کہندے نے ساڈا کلمہ 5 جزاں والا تے جے تہاڈا کلمہ پڑھ کے علی مسلمان ہویا تے گل ٹھیک ہے تے جی علی المرتضیٰ تواڈے کلمے دا مسلمان ہویا تے علی المرتضیٰ دی کسی کتاب چوں ناج البلاغہ وچوں ہور خطبات وچوں اپنا ایک کلمہ 5 جزاں والا ثابت کر دیو ساڈا جھگڑا ختم اگر حضرت علی کو تسی کلمہ ثابت اپنا نہیں کر سکتے تے میں ہور تانوں چھوٹ دینا کہ اپنا کلمہ حضرت حسین تو ثابت کر دیو اپنا کلمہ حضرت حسن تو ثابت کر دیو اپنا کلمہ حضرت زین العابدین تو ثابت کر دیو اپنا کلمہ شیعو تسی حضرت امام باقر تو ثابت کر دیو امام باقر تو ثابت نہیں کر سکتے امام جعفر صادق تو ثابت کر دیو اور جعفر صادق تو نہیں کر سکتے موسیٰ کاظم تو کر دیو موسیٰ کاظم تو نہیں کر سکتے رضا کاظم تو کر دیو رضا کاظم تو نہیں کر سکتے تو تقی علی تو کر دیو ورنہ نقی علی تو کر دیو حسن عسکری تو کر دیو میں تواڈے 11 امامہ دا نام گنایا ہے 11 امامہ دا تے 11 امامہ چوں کسے ایک امام دی کسے کتاب چوں کسے رسالے چوں کسے ملفوظات چوں اپنا کلمہ ثابت کر دے 5 جزاں والا اور قرآن تو ثابت نہیں کر سکیا حدیث تو ثابت نہیں کر سکیا ہن اپنا کلمہ اوے علی تو ثابت کر دے حسن تو ثابت کر دے حسین تو ثابت کر دے اور زین العابدین تو ثابت کر دے تقی علی نقی علی رضا کاظم موسیٰ کاظم حسن عسکری تو ثابت کر دے امام باقر تے امام جعفر صادق تو ثابت کر دے تے 14 صدیاں بیت گئیاں تے تو اپنا کلمہ نہ قرآن تو لیا سکیا ہے نہ حدیث تو لیا سکیا ہے نہ 12 امامہ تو لیا سکیا تے پھر اے گل میری یاد رکھ لا کہ تیری سند جعلی ہے میں اعلان کردا کہ تیری سند تے نہ رب دے دستخط نہ نبی دے دستخط نہ 12 امامہ دے دستخط تو جعلی سند لئی پھردا ہے اے گل یاد رکھ اگر پاکستان جیسے ملک دے اندر روح افزا دی جعلی بوتل نہیں محمد دا کلمہ بھی جعلی چلن دی اجازت نہیں دیاں گے جعلی کلمہ نہیں چلن دیاں گے جعلی سندا نہیں چلن دیاں گے جعلی کلمہ تو نبی دا بناویں تے تو آکھے مینوں کوئی کافر نہ آکھے تے ہور کافر میں ہندوؤں نوں آکھاں جا کے وہ تے کہندے نے اسی کافر ہاں تے تو کہنا میں مسلمان ہاں تو کلمہ پیغمبر دا بدلیا تیرے تو وڈا کافر کوئی نہیں کیوں کہ عیسائی کافر ہے اپنے آپ کو مسلمان نہیں کہندا یہودی کافر ہے اپنے آپ کو مسلمان نہیں کہندا سکھ کافر ہے اپنے آپ کو مسلمان نہیں کہندا اور تو کلمہ بھی تبدیل کرے تو چور بھی ہوویں تو چتر بھی ہوویں اور تو جناب الٹا چور بھی ہوویں کوتوال نو بھی ڈانٹے ہوویں بھی کافر ہوویں بھی زندیق آکھے میں اپنے آپ کو مسلمان تے پھر آکھے میں علی نو مندا او علی نو کہڑے پاسے مندا ہے تیرا تے کلمہ علی نال نہیں رلیا حسین نو کدوں مندا ہے تیرا تے کلمہ حسین نال نہیں رلیا حسن نو کیویں مندا ہے فاطمہ الزہرا نو کیویں مندا ہے تیرا نہ کلمہ رلیا نہ ایمان رلیا نہ دین رلیا میں تیری بنیاد دستا کہ تیری بنیاد علیحدہ میری بنیاد علیحدہ تیری سند علیحدہ میری سند علیحدہ تیرا ٹکٹ علیحدہ میرا ٹکٹ علیحدہ تیری اساس علیحدہ میری اساس علیحدہ میرا کلمہ قرآن وچ میرا کلمہ حدیث وچ میرا کلمہ 12 اماماں دیاں کتاباں وچ تیرا کلمہ نہ قرآن نہ حدیث نہ
12 اماماں دے اندر تو الٹا بھی لٹک جاوے میں تینوں جال سازی نہیں کرن دے. کافر ہوئے ٹھیک ہے، وہ تو تے کافر بھی ہے، تو منافق بھی ہے. شیعہ دا کلمہ قرآن وچ ہے، حدیث وچ ہے، 12 اماماں دی کسی کتاب وچ ہے. تے میں پاگل ہاں کہ میں تینوں مسلمان آکھی جاواں تے جے تیرے کو ڈر کے یا تیرے تقیے دی وجہ نال کوئی پچھلے دور دے اندر کوئی بندے نہیں بولیا کہ تیری سند جعلی ہے تے قصور ہو رہا ہے، قصور اسلام دا تے کوئی نہیں. اگر جی شیعہ نو کچھ نہ آکھو تے تو کدے کیا پولیس والے نو میں پوچھنا انتظامیہ والے نو تسی آدھو جی شیعہ نو کچھ نہ آکھو تے ایک ڈاکو جو ڈکیت پھڑیا جائے موقع تو تے تواڈوں آ کے آکھو اینو کچھ نہ آکھو، اینو نہ کچھ آکھو. تو کہے گا پاگل ہو گیا، ڈاکو موقع تو پھڑیا گیا، چور موقع تو پھڑیا گیا، اینو آدھو اینو کچھ نہ آکھو. او جیڑا تیرے مال نو چوری کردا پھڑیا جائے اونوں تے تو کہنا کہ میں لٹکاواں گا رسیاں تے اونوں جے روکے کوئی بندہ تے تو کہنا یار تو چوراں نال رل گیا ہے. تے جے میں محمد دے جعلی کلمہ چلاون والے نو روکاں تے مینوں نہیں رب کہے گا کہ تو ڈاکو اسلام دے ڈاکوؤں نال رل گیا. تو مال دے چور نو پھڑے تے تیرے کولوں کوئی چھڑاؤن آوے تے تو نہ چھڈے، او میں ایمان دا ڈاکو پیروں پھڑ لیا تے کھچ کے رکھ چھڑیا تے میرے قائد حق نواز نے پا زنجیراں دتیاں تے پا جناب علی رستے دتے کہ میں ایمان دے ڈاکوؤں نو اس دھرتی تے نہیں چلن دیا گا، اور تو مال دے ڈاکو نو پھڑنا، میں ایمان دے ڈاکو نو پھڑیا. اوے جال سازی نو جال سازی تے منو. چلو تہاڈی کوئی مجبوری ہوئے گی شیعہ نو کافر ہے جی میں نہیں آکھدا یا فلاں آکھدا ہے، وہ اے تے آکھ ہے تے جعلی کلمہ اے تے کہ چلو اج نہیں منیا کل من جائے گا، جدو قانون اسمبلی پاس کرو ادو من جائے گا، جدو قانون اسمبلی نے بناونا ہے ادو تے من جانا. کل مرزائیاں نو اسی کافر کہندے سی سن 74 تو پہلوں تے ڈپٹی کمشنر کہندا سی یار مولویاں دا کام بھی کافر بناونا رہ گیا ہے، ہر بندے نو کافر بنائی جاندے ہو، کوئی مسلمان بھی تو بناؤ. تے جدو 1974 دی اسمبلی دے سامنے مفتی محمود نے کھول دیتے خلاصے تے جدو خلاصے کھل گئے تے پھر ڈپٹی کمشنر بھی کہندا یار اے تے کافر سی تے ایس پی بھی کہندا اے کافر سی. تے اج میں بھی تانوں کہنا کہ اگر اج تانوں تسی منو یا نہ منو لیکن او وقت اس ملک دی تاریخ چ آنا ہے، چاہے میں اس ویلے قبر چ ہوا چاہے میری جماعت دے لیڈر قبر چ ہون، لیکن او وقت آئے گا کہ اے ڈاکو اور اے چور اس دنیا دے اندر انہاں دیاں چوریاں بھی کھلنیاں نے، ڈاکے بھی کھلنے جنہاں محمد دے دین تے ڈاکا پایا، پیغمبر دے دین دیاں بنیاداں نو تبدیل کرتا. اسی دنیا تے ہوئیے یا نہ ہوئیے لیکن اے ڈاکو قوم دے سامنے ننگے ہونے اور اس کفر دے اوتے ساری دنیا نے آمین کہنا ہے کہ واقعی کافر نے. اج تواڈے سامنے سمجھ آوے نہ آوے لیکن اے گل اج یاد رکھو، میری ٹیپ کی تقریر بھی محفوظ رکھو. او وقت اس دنیا تے ضرور ہونا ہے جدو شیعہ دا کفر قومی اسمبلی نے تسلیم کر لیا کلمہ طیبہ دی وجہ نال. شیعہ دے کفر تے مور لگ گئی ہے، مور ٹھیک ہے لگی کہ نہیں لگی؟ ساڈی تو گل ہی کوئی نہیں. اب پرچار 10 دن ہو گئے بم پھٹیا ساڈے جلسے دے اندر اتنے ڈیرا اسماعیل خان. دشمن بڑا خوش سی بھی اج نہ اڑ جانا تے جنہیں بچاؤنا سی وہ کہندا گل ہی کوئی نہیں. ایڈا طاقتور بم ماریا کہ ساڈا سٹیج ہل گیا، پورا مجمع ہل گیا، لیکن وہ دا اصل چ نہیں چلیا. سکیورٹی دا انتظام اتنے لوگوں نے الحمدللہ اچھا کیتا سی. وہ 10 دفعہ ایک بندے دی تلاشی ہوتی سی، 10 واری وہ اندر نہیں آ سکیا تے جانا جانا ساڈیاں گڈیاں تے سٹ گیا. تے وہ جڑی گڈی تے بم مریا وجیا وہ بھی سپاہی صحابہ دے منڈے آئے سن تے وہ گڈی اڑ کے بجلی دے کھمبیاں نہ جا لٹکی. تے جدوں اسی جا کے سویرے ویکھیا تے وہ گڈی کھمبے دے تاراں نہ لٹکی ہوئی. تے دشمن کہندا بھی اے وار بھی خالی گیا. لاہور ساڈا جلسہ ہویا چبرجی گراؤنڈ، تانوں یاد ہونا ہے 2-2.5 سال پہلوں مولانا اعظم طارق تے میں سٹیج تے بیٹھے تے جناب دشمن نے سمجھا آ گیا تے وہ 15 منٹاں بعد سانوں پیچھے جا کے ایک ٹیلی فون کرن چلے گئے، پچھوں بم پھٹیا اور وہ جناب سٹیج دے سامنے ڈگیا، 4 بندے شہید ہو گئے. رب نے ادو بھی سانوں بچا لیا. تے شیعو گل یہ کہ جی اسی کسی بمب دے اڑکے آ بھی گئے یا اسی دنیا تو ٹر بھی گئے یا اسی شہید بھی ہو گئے تے خدا دی قسم یہ سودا بڑا سانوں سستا پینا ہے. حق نواز نو تسی شہید کیتا ہے، اج اپنا حشر ویکھو اس ملک دی گلی گلی دنیا تانوں کی کہندی ہے. تے جدوں مینوں مارو گے نا یہ بھی یاد رکھیا جے اے تواڈے گھر دیاں اٹاں بھی تانوں کافر کہن گی.
اور اسی تے ویسے ہی فخر کرنے ہیں کہ جی شہادت دی موت آ گئی تو اس تو وڈی کیڑی گل ہے، سانو کہڑا کوئی پریشانی ہے کہ بھی تم بم مار دیتا تے پتہ نہیں کی ہو جانا ہے۔ اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے، ابھرے گا یہ اتنا ہی جتنا کہ دبا۔ جو کچھ ہوں کر دے، جو کچھ ہوں کرو، لیکن جال سازاں تو ہوشیار رہو۔ ساڈا تو یہی ہے نکالوں سے بچیں، بیمار کے خطاب دی ہوتی ہے مشہوری، اتنے لکھا نکالوں سے بچیں، نکالوں سے تے جے سوڈا کاسٹک دی فیکٹری دے وچ چلے جاؤ تو باہر لکھا ہوتا ہے جال سازوں سے بچیں۔ یہ چھوٹے چھوٹے سامانہ تے تینوں جال سازی نظر آتی ہے کہ نبی دا کلمہ جنے جالی بنا لیا اتنے چپ کر جان۔ اے محمد مصطفیٰ دے دین نو جالی کر چڑے، پیغمبر دے کلمے دیا بنیاداں مٹا چھڑیا تے کہندا جی یہ فرقہ واریت ہے، فرقہ واریت۔ چور نہیں تے نرمی کوئی نہیں، جڑا مال دا چور ہے تے ڈاکو دے نرمی کوئی نہیں۔ پٹرول پمپ تے ڈاکا پی گیا، تو 14 تفتیشاں کردا ہے، 10 دفعہ او دے کو ریمانڈ لینا ہے، اے جی پتہ نہیں ہور کنے کے پٹرول پمپ نے من جانے اس گل نہیں۔ تے جڑا ایمان دا ڈاکو ہے او دے واسطے تو نرمی کرنا ہے، او دے واسطے سانو کہنا مولوی جی ذرا خاموش رہیا جے، گل نہ کریا جے۔ اور میرے گل یاد رکھ، محمد مصطفیٰ دا دین اور پیغمبر دا کلمہ اگر تو سچے دل نہ پڑھیا ہویا ہے تے اے یاد رکھ جڑا ایمان دا ڈاکو ہے او مال دے ڈاکو نو زیادہ خطرناک ہے۔ میں تے ثابت کر دیتا ہے کہ کلمہ جعلی ہے، ثابت ہویا یا نہیں ہویا؟ اور پھر یہ بھی یاد رکھ، میں تے قرآن دی اس آیت تے چلیا، ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب۔ یہ نہیں ہو سکتا کہ ایک بندہ مسلمان اور مومن ہوئے اور او دے سامنے پلید چیز پاک بنے اور پاک چیز پلید بنے، یہ نہیں ہو سکتا۔ اور نتارے ہون گے، پاک علیحدہ ہوئے گی، ناپاک علیحدہ ہوئے گا، کفر علیحدہ ہوئے گا، اسلام علیحدہ ہوئے گا۔ شیعہ نال اصل اختلاف مسئلہ امامت ہوتے، اصل اختلاف مسئلہ امامت، اور امامت نو ثابت کرن واسطے سب تو پہلو شیعہ نے کلمہ نبی دا بدلیا، کلمہ نبی دا، اور دوسرے نمبر تے یہ عقیدہ رکھیا کہ رتبہ امامت برتر از نبوت اصل، کہ امامت دا رتبہ نبیوں نالوں زیادہ ہے۔ یہ شیعہ دی کتاب اصول کافی دے اندر یہ عبارت موجود نہ ہوئے اسی مجرم، ٹھیک؟ جس طرح مسلمانہ دی کتاب بخاری شریف، اس طرح شیعہ دی کتاب اصول کافی، وہ دے کتاب الایمان دے اندر یہ واقعہ موجود ہے کہ رتبہ امامت برتر از نبوت است، کہ امامت دا رتبہ نبوت نالوں زیادہ ہے۔ ہن حضور علیہ السلام دے نالوں اور نبیاں نالوں 12 امامہ دا رتبہ ہوئے زیادہ، تے شیعہ دا ختم نبوت تے ایمان ہویا، شیعہ دا رسالت تے ایمان ہویا۔ 1400 سال چوں کوئی مسلمانہ دا فرقہ ادھا دا نہیں گزریا جہاں اے ایمان نہ ہوئے کہ 1,24,000 نبیاں دا رتبہ دنیا چ سب تو بلند ہے، لیکن شیعہ کہندے نے 12 امامہ دا رتبہ سب تو بلند ہے۔ تے جدوں گویا کہ شیعہ نے امامت دا مسئلہ ثابت کرن لئی رسالت دی توہین کیتی، ختم نبوت دا انکار کیتا، اور اس تو بعد اسی آکھیا جناب یہ دسو تسی جو کہندے ہو کہ امامت اس دین دے اصول وچ شامل ہے، کہ چلو قرآن پاک وچ کتے امامت دا ذکر ہوندا کہ پورا قرآن کھولو اوتھے حضرت علی دا ذکر ہوندا، 12 امامہ دا ذکر ہوندا، کسی امام دا نام ہوندا، تسی جو کہندے ہو کہ یہ ساڈا بنیادی مسئلہ ہے امامت دا، تے قرآن پاک وچ دکھا دیو امامت دا مسئلہ۔ تے اے دے جواب جو قرآن وچ کوئی شے نہیں لبھی تے قرآن دی تحریف دا عقیدہ کڑیا کہ قرآن پاک تے صحابہ تے خلفاء راشدین نے اودے ہی بدل دیتا سیگا، ساڑھے 12 امامہ دا نام آپ ہی کر دیتا سی۔ تے گویا کہ امامت نو ثابت کرن لئی پہلے نبی دا کلمہ بدلیا، پھر پیغمبراں دی توہین کیتی تے ختم نبوت دا عقیدہ بدلیا امامت واسطے، تے پھر قرآن پاک دی تبدیلی دا قول کیتا امامت واسطے۔ تے جدوں انہاں نو سوال کیتا کہ چلو یار قرآن پاک وچ تے امامت دا ذکر نہیں، 1,44,000 نبی دے صحابی سن، تے کسے ایک صحابی تو امامت دی کوئی روایت نبی نے فرمائی ہوئے تے انہوں نے اگے دسی ہوئے، انہاں دے بارے وچ یہ عقیدہ کڑیا کہ صحابہ تے سارے کافر سی۔ تے گویا کہ امامت نو ثابت کرن واسطے سارے دین دا حلیہ بگاڑ چھڈیا، کلمے تو لگ کے صحابہ تک، کلمے تو لگ کے نماز تک، تے نماز تو لگ کے موضعاں دے مسئلے تک، ایک ایک مسئلہ امامت کو ثابت کرن لئی شیعہ نے بگاڑ دیتا۔ لیکن 14 صدیاں بیت گئیاں،
پوری دنیا دے علماء نے اسلام دی حفاظت کی ہے، اور اج بھی سپاہی صحابہ اسلام دی حفاظت اور اسلام دی چوکیداری اور اسلام دے غلبے واسطے پیغمبر دے دین دی چوکیداری کر رہی ہے۔ اور اسلام دے اوتے چونکہ کافراں دا حملہ ہے، ڈاکوؤں دا حملہ ہے، اس واسطے او دے لیے ایک فوج چاہیے سی جڑی اسلام دے قلعے دی حفاظت کرے، ورنہ تسی دے چنانچہ دیکھو ساری جماعت دا نام ہی سپاہی صحابہ، سپاہی جڑا ہوندا ہے وہی تے حفاظت کردا ہے، تو سپاہی صحابہ اس اسلام دے محل دا پہرا دے رہی ہے کہ کوئی ڈاکو آ کے اسلام دے کسے شیخ نو تبدیل نہ کر سکے۔ اور اے حق نواز چنگوی نے فوج تیار کی ہے، اور اے فوج اسلام دیا بنیاداں دا پہرا دے رہی ہے۔ پہرا دے رہے ہو؟ دیو گے پہرا؟ میرے پراؤ اپنے ایمان نو تازہ رکھو اور جال سازا تو بچو، جعلی سندا تو بچو، نکالا تو بچو، فریب تو بچو، جھوٹ تو بچو۔ 1400 سال تو ایک جھوٹ ہور نہیں تسی سن دے روزانہ 3 واری اشہد ان امیر المؤمنین و امام المتقین علی ولی اللہ وصی رسول اللہ خلیفتہ بلا فصل، کہ بغیر فاصلے دے علی خلیفہ، بغیر فاصلے دے علی خلیفہ، بغیر فاصلے دے علی خلیفہ۔ اشیا 3 واری دیہڑی اذان کہندے کہ نہیں کہندے؟ تے تسی یہ دسو کہ علی نبی تو بعد بغیر فاصلے دے خلیفہ ہویا؟ علی نبی تو بعد بغیر فاصلے دے خلیفہ ہویا؟ تے یہ ایڈا بڑا جھوٹ اپنی عبادت گاہ چ بول دین اذان وچ؟ چلو یہ کہہ لیندے کہ نبی تو بعد علی نو خلیفہ ہونا چاہیے سی، چلو یہ کہنا ہی سی، یہ کہہ دے کہ نبی تو بعد علی نو خلیفہ ہونا چاہیے سی، چلو 3 واری یہ کہہ لیندے، بلکہ چاہے 5 واری کہہ لیندے، ٹھیک ہے۔ لیکن ایڈا بڑا کوڑ کہ نبی تو بعد علی بغیر فاصلے دے خلیفہ ہوئے شیو، چلو یہ گل اپنی کسی کتاب کسی تاریخ اپنی چی دس دیو، وہ یہ تو تہاڈی تاریخ بھی نہیں منتی۔ وہ خود حضرت علی فرماؤندے ہیں کہ میں علی ابو بکر صدیق دا مقتدی ہاں اور علی دے ہاتھ تے میں بیعت کیتی، اور علی تے خود کہندے نے ابو بکر دے ہاتھ تے بیعت کیتی، تو کہنا بغیر فاصلے دے علی خلیفہ۔ وہ ایڈا بڑا جھوٹ تے سپیکر چ روز نہ بول، پر کی کریے جنہاں دی سند ہی جعلی ہوے وہ جو مرضی کرن، جنہاں دی سند ہی جعلی ہوے وہ، لیکن سپاہی صحابہ انہاں دا پیچھا نہیں چھڑ سکتے۔ اس جال سازی تو اسی روکاں گے ضرور، سانو جو مرضی کوئی آکھے روکنا چاہیے یا نہیں چاہیے؟ تیار ہو روکن لئی؟ میری گل کو سمجھ آئی ہے تانوں؟ پلے پئی ہے؟ کفر تے اسلام دا نتاڑا ہویا کہ نہیں ہویا؟ نخیڑا ہویا؟ گل پلے پہ گئی؟ ایک چٹائی سبحان اللہ۔ آپ عوام کو بے نظیر حکومت کے مطابق یہ وضاحت کریں کہ آپ ان کی حکومت میں شامل ہیں۔ حق نواز تو اس کی مخالفت کرتے رہے، بے نظیر دی حکومت میں اسی کوئی شامل نہیں، یہ غلط چٹ کسی نے لکھی۔ بے نظیر حکومت کے خلاف اسی اپوزیشن دے بینچاں دے اوتے اسمبلی چ بیٹھے ہیں، قومی اسمبلی چ، ٹھیک ہے۔ تھوڑا جہا سوچنا تو چاہیے نا بندے نو، چٹ لکھن لگیا بھی میں لکھ کی رہا ہوں، سارے نال جال سازی نہیں نہ کری جاؤ چاروں پاسوں۔ وٹو دی جڑی حکومت ہے وہ بے نظیر دی حکومت نہیں، یہ بھی یاد رکھو۔ وٹو دی حکومت ہے مسلم لیگ جنیجو گروپ دی، اور ساڈا انہاں نال تعاون ہے اپنے کیساں دی واپسی واسطے، اور وہ تے پیپل پارٹی انہاں نال تعاون کر رہی ہے اپنے بچاؤ لئی کہ نواز شریف نہ آ جائے